ابو بکر آقا دی چاہت دا نائے، ابو بکر دلاں دی راحت دا نائے، ابو بکر سائیں دی اطاعت دا نائے، ابو بکر سچ دی قیادت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے۔ ابو بکر امت وچوں سب تو آلہ، ابو بکر بعد از نبی سب تو بالا، ابو بکر محبت نبی دا حوالہ، ابو بکر لوگو بڑی شان والا، ابو بکر اسلام دے گل دی مالا، ابو بکر ہے سوجھلا تے اجالا، ابو بکر سائیں دی وزارت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے۔ ابو بکر نبوی چمندہ گلابے، ابو بکر محبت نبی دا نصابے، ابو بکر اللہ دا انتخابے، ابو بکر حق سچ دی روشن کتابے، ابو بکر دا ویری جھوٹا کذابے، ابو بکر کالے دا یوم حسابے، ابو بکر کالے دی شامت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے۔ ابو بکر آقا دی سہنی نشانی، ابو بکر عزم و عزیمت دا بانی، ابو بکر ہے غار وچ سائیں دا ثانی، ابو بکر محض نہ کوئی قصہ کہانی، ابو بکر سرکار دی ترجمانی، ابو بکر ازلا تو ہے حق بیانی، ابو بکر سچ دی حفاظت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے۔ ابو بکر دریا، ابو بکر موجے، ابو بکر تنہا محمد دی فوجے، ابو بکر سچ دا پتا حق دی کھوجے، ابو بکر اسلام دا بخت و اوجے، ابو بکر دا بغض سینے تے بوجے، ابو بکر دے ویری کمی تے کوجے، ابو بکر ایمانی حالت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے۔ ابو بکر ختم نبوت دا پہرا، ابو بکر پھلاں دا ہے سونا سہرا، ابو بکر اتے رنگ نبوت دا گہرا، ابو بکر اسلام دا سونا چہرہ، ابو بکر دا ویری انا تے بہرا، ابو بکر دا بغض جس دل چ ٹھہرا، ابو بکر اس دی ہلاکت دا نائے، ابو بکر پہلی خلافت دا نائے۔ ابو بکر چمنے نبوت دا مالی، ابو بکر سائیں بعد امت دا والی، ابو بکر سارے صحابہ تو عالی، ابو بکر نو من گے سارے حلالی، ابو بکر تے بھونکے زندیق غالی، ابو بکر دا پتہ روزے دی جالی، ابو بکر اج وی رفاقت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے، ابو بکر پہلی امامت دا نائے۔ ابو بکر ہجرت دا دلکش نظارہ، ابو بکر آقا دا اول سہارا، ابو بکر توحید دا پہلا نعرہ، ابو بکر پہلا صحابی ستارہ، ابو بکر بدر خدا دا دلارا، ابو بکر جیسا نہ ہونا دوبارہ، ابو بکر عکس رسالت دا
دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر صدیق اکبر ہے لوگو، ابو بکر دلان دے اندر ہے لوگو، ابو بکر تے مشک و عنبر ہے لوگو، ابو بکر یار پیمبر ہے لوگو، ابو بکر سب تو برتر ہے لوگو، ابو بکر روحانی رہبر ہے لوگو، ابو بکر خیر و سعادت دانائے، ابو بکر پہلی خلافت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر سونے نبی سائیں دا اکسے، ابو بکر ذات رسالت دا نقشے، ابو بکر امت دا پر نور شخصے، ابو بکر نظارہ روح پرور، ابو بکر پھلا تے خوشبو دی بحثے، ابو بکر خاصاں وچوں وی اخصے، ابو بکر نور ہدایت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر سچ اے تا اس وچ کوئی شک اے، ابو بکر سچ نہ اس وچ کوئی شک اے، ابو بکر برحق ابو بکر حق اے، ابو بکر محمد دی محبت دی آکھے، ابو بکر دل ہے تے دل وی دل دی دھڑکے، ابو بکر نور نبی دی چمکے، ابو بکر نونا کوئی کر سکیا واکھے، ابو بکر جاری کرامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر دلکش ہے بہوں دل نشیئے، ابو بکر سوچا تو بھی ود ہسیئے، ابو بکر ایمان ہے تے یقینے، ابو بکر سرکار دا جانشیئے، ابو بکر روزے دے وچ اج مکیئے، ابو بکر تو تنگ شیطان شیئے، ابو بکر برحق خلافت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر سچ ہے تے سچ دا جنونے، ابو بکر ٹھنڈک تے دل دا سکونے، ابو بکر تے سمر کن فیکونے، ابو بکر امت دا خیر القرونے، ابو بکر دا دل نبوت دا گھر، ابو بکر دانشور ہے تے قانونے، ابو بکر شہر صداقت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر دا دل نبوت دا گھر، ابو بکر سوچا تو بھی ود زی قدر ہے، ابو بکر محبت نبی دا سفر ہے، ابو بکر تے لوگو ربی امر ہے، ابو بکر دا اج وی کالے نو ڈر ہے، ابو بکر آقا دا ارشد سسر ہے، ابو بکر شان رسالت دانائے، ابو بکر پہلی امامت دانائے، ابو بکر پہلی امامت دانائے۔